بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ انصاف دا جیہڑا ترازو ہے نا، جدوں اوہ ڈانواں ڈول ہوندا ہے تے وڈے وڈے جیہڑے تخت نیں نا، اوہ الٹ جاندے ہے۔ اور تاریخ دا اصول بالکل صاف اور شفاف ہے، ظلم جدوں حد توں ودھدا ہے تے اوہ اپنے آپ ہی مٹ جاندا ہے۔ اج بھارت دے نال ایہی سارا کجھ ہوندا پیا۔ گاندھی دا جیہڑا ملک ہے، اوہدے وچ اگ لگی ہوئی ہے اور ایہہ اگ جیہڑی ہے، مودی سرکار نے خود ہی لائی ہے۔ ایہہ نفرت دی ہولناک اگ ہے۔ ہن مودی سرکار جیہڑی ہے، اوہ خود اس اگ دے وچ جھلسدی پئی ہے۔ اقلیتاں دے اتے مودی نے بہت سارے ظلم کیتے نیں۔ معصوم لوکاں دا خون جیہڑا اوہ ندی طرح بہایا گیا اور ہن مودی دا اصل چہرہ سامنے آ گیا ہے۔ دنیا دیکھدی پئی ہے کہ شائننگ انڈیا دا جیہڑا ایہہ پکانا ہے، ایہہ پھٹ چکیا ہے۔ چمکدے دمکدے بھارت دا نعرہ اک جھوٹھ نکلیا۔ چمکیلی فلم، چمکیلی فلم دے پچھے جیہڑا نا اوہ اک بھیانک سچ ہے اور اوہ سچ جیہڑا کہ سارے دیکھدے پئے۔ رائٹرز دی تازہ ترین جیہڑی رپورٹ ہے، اوہ سامنے آئی ہے اور اس رپورٹ دے وچ تہلکہ جیہڑا نا اوہ خیز انکشافات کیتے گئے نیں اور مودی حکومت جیہڑی ہے، اوہ چوراہے دے اتے آ کے کھڑی ہو گئی ہے۔ آر ایس ایس دا جیہڑا گندا کھیڈ ہے، اوہ کھیڈیا گیا۔ آر ایس ایس ہن بری طرح بے نقاب ہو چکی ہے۔ ایہہ مودی سرکار دی جیہڑی ہے نا، اوہ اک ماں تنظیم ہے۔ ایہہ تنظیم جیہڑی ہے، اوہ دیش بھکتی دا دعویٰ کردی سی۔ اج پوری دنیا دے وچ اس دیش بھکتی تنظیم نوں دہشت گرد آکھیا جا رہیا ہے۔ ایہہ مودی واسطے اک بہت وڈا جھٹکا ہے۔ نفرت دی فصل جیہڑی نا ہن کٹنی تاں پوے گی۔ اوہ اک کہندے نیں نا کہ بویا پیڑ ببول کا تو آم کہاں سے ہووے، ایہہ اوہی گل ہو گئی ہے ایہناں واسطے وی۔ مودی نے صرف اور صرف نفرت ویچی ہے اور نفرت ہی بوئی ہے۔ ہن مودی نوں حساب دینا ہوئے گا۔ رائٹرز برطانوی خبر رساں ادارہ ہے، جنہاں دی رپورٹ بہت مستند ہوندی ہے اور منی جاندی ہے۔ رپورٹ نے مودی اور آر ایس ایس دا جیہڑا سارا کچا چٹھا سی، کھول کے رکھ دتا ہے۔ اقلیتاں دے اتے مظالم کرن دے اتے ہن آر ایس ایس دے اتے شدید عالمی دباؤ ہے۔ رائٹرز نے آر ایس ایس دی ساری ہسٹری جیہڑی ہے، اوہ کھول کے سامنے رکھ دتی ہے۔ رپورٹ دے مطابق آر ایس ایس جیہڑی ہے، اوہ ہندوتوا نظریے دے اتے چلدی ہے۔ اس تنظیم دے وچ مذہبی انتہا پسندی ہے اور ایہہ مذہبی انتہا پسندی ہی پھیلاؤندی ہے۔ پورے بھارت دے وچ جیہڑا نا اوہ زہر گھولیا گیا۔ بی جے پی دے دور دے وچ ایہہ مزید ودھی ہے۔ مودی راج دے وچ جیہڑا نا اوہ آر ایس ایس جیہڑی ہے، اوہ زیادہ طاقتور ہوئی ہے۔ ایہدا جیہڑا اثر و رسوخ سی، ایہدی جیہڑی دھاک سی، اوہ زیادہ مضبوط ہوئی۔ مودی نے ایہنوں کھلی چھوٹ دے کے رکھی ہوئی سی۔ رائٹرز نے رپورٹ دے وچ ایہہ سارا کجھ دسیا ہے اور رام مندر دی تعمیر اک ایجنڈا سی۔ کشمیر دی خصوصی حیثیت ختم کرنا دوسرا ایجنڈا سی۔ ایہہ دونوں کم جیہڑے نا ایہہ مودی سرکار نے کیتے۔ آر ایس ایس نے ایہنوں بہت وڈی کامیابی آکھیا اور ایہہ کامیابی جیہڑی ہے، اوہ اقلیتاں دی تباہی نال جیہڑے نا اوہ اوہدا باعث بنی ہے۔ معصوم مسلماناں دا جیہڑا خون جیہڑا نا اوہ بہایا گیا، سکھاں دے حقوق جیہڑے اوہ کھوہے گئے، عیسائیاں دی جیہڑی عبادت گاہ نیں اوہ ساڑیاں گئیاں، لیکن ظلم دی جیہڑی مٹی ہے نا، اوہ کدی پائیدار نہیں ہوندی۔ ہن مودی دے جیہڑے نا اوہ جیہڑے یار نیں، اوہناں دے اتے آفت آئی ہوئی ہے۔ سپر پاور امریکہ نے اکھاں آپدیاں بدل لئیاں نیں۔ امریکہ ہن فل ایکشن موڈ دے وچ ہے۔ امریکی کمیشن نے اک بہت وڈی سفارش کر دتی ہے اور ایہہ بین الاقوامی مذہبی آزادی دا کمیشن ہے۔ اوہنے آر ایس ایس دے اتے پابندی لان دی سفارش کر دتی ہے اور ایہہ مودی سرکار دے اتے جیہڑا نا اوہ اک قسم دا زوردار تماچا ہی ہے، جو اک چپیڑ ہے۔ امریکی کمیشن نے واضح کیتا ہے کہ آر ایس ایس جیہڑا نا اوہ اقلیتاں دے اتے ظلم کردی ہے۔ ایہہ تنظیم جیہڑی ہے، اوہ سراسر عدم برداشت دا نام ہے۔ ایہہ تشدد دی سب توں وڈی ذمہ دار ہے۔ سفارشات دے وچ مطالبہ کیتا گیا ہے کہ آر ایس ایس دے جیہڑے سارے اثاثے نیں، اوہ منجمد کر دتے جان، اوہناں دے بینک اکاؤنٹس فوری طور تے سیل کیتے جان، اوہناں دے لیڈراں دے اتے جیہڑا نا اوہناں دے امریکہ دے داخلے دے وچ پابندی لائی جاوے، اوہناں دا ویزا ہمیشہ واسطے بند ہووے۔ اور اوہ گل ہے کہ جدوں گدڑ دی موت آندی ہے تے اوہ شہر والے پاسے نوں بھجدا ہے۔ بالکل ایہی حال جیہڑا ہے اوہ آر ایس ایس دا ہوندا پیا۔ عالمی پابندیاں دا شدید خوف ہے۔ ہن اوہ صفائیاں پیش کردے پئے۔ دلی توں لے کے امریکہ تک بھجدے پھردے آ، برطانیہ اور جرمنی دیاں گلیاں دے وچ گھمدے پھردے آ۔ اوہناں دے جیہڑے وڈے وڈے سورمے ہیگے سی، اوہ پریشان نیں۔ دلی دے وچ بڑی وڈی اک ہنگامی میٹنگ ہوئی اور آر ایس ایس دے جنرل سیکرٹری نے ایہدے اتے خود بریفنگ وی دتی ہے اور دنیا نوں بیوقوف بناؤنا چاہندے ہے۔ لیکن ہن اوہ وی اک مثال ہے نا کہ چڑیاں چگ گئی کھیت، ہن پچھتان دا کوئی فائدہ نہیں ہیگا۔ رائٹرز دے مطابق آر ایس ایس رہنما ہن بہت ڈرے ہوئے نیں اور اوہ جیہڑا مودی حکومت دا جیہڑا داغ ہے، اوہ دھونا چاہندے ہے۔ اوہ مودی دے اتوں دی ایہہ جیہڑا لیبل ہے، ایہہ ہٹاؤنا چاہندے ہے۔ ایہہ لیبل مذہبی شدت پسندی دا ہے۔ ایہہ لیبل ہن ہٹ نہیں سکدا۔ آر ایس ایس دا ماضی جیہڑا نا بہت کالا ہے اور ایہہ تنظیم 1925 دے وچ بنی ہے۔ ایہہ شروع توں ہی جیہڑا نا اوہ، تسی ایہدے تے بہت سارے کلپس دیکھے ہون گے کہ ہمیشہ تشدد نوں ہی فروغ دیندی ہے اور انتہائی مذہبی جیہڑا نا اوہ لیول they اتے ایہہ تحریک چلدی ہے اور صرف ہندوتوا نظریے دے اتے چلدی ہے۔ ایہہ مہاتما گاندھی دے قتل دے وچ وی ملوث سی۔ گاندھی نوں ایہناں نے ہی ماریا سی اور ایہناں دا پورا مائنڈ سیٹ جیہڑا نا اوہ خونی ہے، خون آلودہ ذہن ہے ایہناں دا۔ سیاسی جیہڑے ماہرین نیں اوہ کھل کے سامنے آئے نیں، اوہ بولدے پئے نیں کہ مودی حکومت شدید دباؤ وچ ہیگی ہے اور آپدے انتہا پسند نظریات دی وجہ توں اوہ پھسی پئی ہے۔ مودی دا آر ایس ایس نال بہت پرانا رشتہ ہے اور مودی خود اس مہم دا حصہ وی رہ چکیا ہے۔ اس وابستگی نے بھارت نوں مزید جیہڑا نا اوہ اندھیرے وچ دھکیلیا ہے اور ڈبو دتا ہے۔ بھارت دا جیہڑا اک سیکولر چہرہ ہیگا اوہ تباہ ہو چکیا ہے اور خاص کر کے ایہہ شائننگ انڈیا دا جیہڑا خواب سی، اوہدا جنازہ نکل گیا۔ اقلیتاں دے خلاف نفرت جیہڑی ہے اوہ کافی عروج دے اتے ہے اور تشدد دی جیہڑی نویں جیہڑیاں کارروائیاں نیں اوہ ہوندیاں پئیاں نیں اور ایہہ کارروائیاں بہت وڈیاں رکاوٹاں نیں۔ یورپ اور بھارت دے جیہڑے تعلقات نیں اوہ وی خراب ہوندے پئے۔ یورپی ممالک جیہڑے نیں ہن بھارت دے نال کوئی وی تعلق نہیں رکھنا چاہندے بلکہ دور ہوندے پئے۔ کوئی وی ملک ظلم دا ساتھ نہیں دیندا۔ ادھر دوجے پاسے جیہڑا مودی ہیگا ہے، ایہدا دورہ ہے جیہڑا ناروے ہیگا ہے، ایہہ وی ایہدے واسطے کافی شرمندگی دا باعث بنیا۔ مودی جیہڑا ہے اوسلو گئے سی اور اوتھے اوہناں نوں شرمندگی ہی چکنی پئی ہے۔ ناروے دے میڈیا نے مودی توں جیہڑا نا اک پریس دی آزادی دے اتے کافی سخت سوالات کیتے اور انسانی حقوق دی جیہڑی پامالی ہے اوہدے اتے وی سوالات کیتے، پر مودی دے کول اوہدا کوئی جواب ہی نہیں سی۔ اوہ فیر منہ لکاؤن نوں تھاں لبھدا پھرے۔ مودی ہمیشہ دی طرح سوالاں دے جواب دین دی بجائے جیہڑا بھجنا ہے نا، اوہدے وچ ہی آپدی بقا سمجھدا ہے۔ اوہ پریس کانفرنس چھڈ کے روانہ ہو گئے۔ ایہہ بھارتی وزیر اعظم دی بہت وڈی توہین ہے۔ اوسلو دے وچ بھارتی وزارت خارجہ نے بریفنگ دتی اور اوتھے اک غیر ملکی صحافی کھڑا ہویا اور اوہنے بھارتی وفد نوں وڈا سارا شیشہ وکھایا کہ پہلے ایہہ دیکھو اور جواب دیو میرے سوال دا۔ اور صحافی نے سدھا سوال ایہہ داغیا کہ اسی جیہڑے ہے نا اوہ، اسی تہاڈے تے بھروسہ کاہدے واسطے کریے؟ اچھا، ایہہ اک سوال نہیں سی، اک بمب سی بھئی سانوں ثبوت دے نا، کوئی تاں گل ہووے تیرے وچ، کوئی تاں گل بات ہووے جیہدے کر کے اسی تیرے تے بھروسہ کریے۔ ناروے دے رپورٹرز نے بھارتی سیکرٹری نوں ہلا کے رکھ دتا۔ اوہناں نے پچھیا کہ تسی سوالاں توں بھجدے کیوں ہے؟ تسی دنیا دی آزاد ترین پریس دا سامنا کیوں نہیں کردے؟ تسی چور ہے؟ بھارتی وزارت خارجہ دے سیکرٹری بہت گھبرا گئے، اوہناں دی بولتی بند ہو گئی، ہتھ پیر پھل گئے اور ہنکن لگ پئے۔ جمہوریت دا جیہڑا راگ الاپدے آ، اوہناں دے کول سوال دا جواب ہی نہیں ہوندا اور آئین دا ذکر کرن لگدے آ اور فیر کرونا دی گل کرن لگ پیندے آ، جیہڑی کرونا دی امداد ہے اوہ گنواؤن لگ پیندے آ۔ مطلب سوال کچھ کریدا، جواب کچھ دیندے۔ اصل جیہڑا سوال ہے اوہدا جواب دین دی سکت جیہڑی ایہناں نہیں ہیگی۔ سخت سوالات نے فیر خیر بہرحال ماحول جیہڑا اوہ کافی زیادہ گرم کر دتا اور پریس کانفرنس دا ماحول انتہائی کشیدہ وی ہو گیا۔ بلکہ سمجھ لو کہ فیر پسینے متھے تے آنا شروع ہو گئے۔ ایہناں نے رومالاں نال اپنے متھے جیہڑے پسینے اوہ صاف کیتے۔ سوشل میڈیا دے اتے فیر اس توں بعد بہت وڈا طوفان آیا۔ بھارتی حکام دا جیہڑا نا اوہ جم کے مذاق وی بنایا گیا اور ویسے وی جیہڑے انٹرنیٹ صارفین نیں اوہناں نوں تاں بہانہ چاہیدا ہوندا ہے میمز بنان دا۔ اسے طرح فیر بہت ساریاں جیہڑیاں میمز نیں اوہ بنائیاں گئیاں۔ صارفین نے لکھیا کہ ایہہ تاں سمجھ لو کہ جیویں کوئی انجینئرنگ دا جیہڑا وائیوا سی، اوہ اس طرح لگ رہیا سی جیویں بھارتی حکام بس رٹا لا کے آئے سی، اوہناں نوں لگیا کہ بس ایہہ سوال پچھیا جاوے گا تے اگوں اسی آہ بھرن بھرن دینے گل کرنی ہے۔ اک صارف نے اینا طنز کیتا اور بھارتی حکام نے جیہڑا نا اوہ سارا کچھ ہی گوا دتا۔ ثقافت دا ذکر کرتا اوہناں نے، جیہڑا اپنی گلاں دے وچ اچار دا وی ذکر کر دتا۔ کدی مطلب کہ گل کیہڑی کیتی جا رہی ہے، اوہدا جواب کچھ ہور ہی ملدا پیا۔ ایہہ ساری صورتحال نے اک نواں جیہڑا تنازعہ ہے نا، اک نویں جیہڑی بحث ہے، اوہ کھڑی کر دتی ہے۔ ہندوستانی میڈیا جیہڑا نا اوہ کافی حیران ہے اور اوہ وی ایہہ کہندا پیا کہ جی ایہہ مودی سرکار دی جیہڑا نا اوہ کافی وڈی اک سفارتی ناکامی ہے اور بھارت دی ویسے وی عالمی سطح دے اتے کافی رسوائی ہوندی پئی ہے، ایہہ مزید رسوائی دا سامنا کرنا پے رہیا ہے۔ مودی نے بھارت دا جیہڑا وقار ہیگا سی، اوہ بالکل ہی خاک دے وچ ملا دتا ہے۔ مودی دی جیہڑی جھوٹھی انا ہے، اوہنوں بہت وڈا اک جھٹکا لگیا ہے۔ کی جیہڑی ایہہ نفرت دی سیاست ہے، ایہہ جاری رہوے گی یا فیر بھارت واقعی اس طرح دی جمہوریت بنے گا جتھے ہر شہری نوں جیہڑا نا اوہ برابری دا درجہ دتا جاوے اور برابر سمجھیا جاوے؟ ہن بھارت دے اندر بہت ساریاں، کسے اک گروہ توں آواز نہیں آندی پئی، بہت سارے گروہ نیں جیہڑے ڈیوائیڈ ہو چکے آ اور بہت ساریاں آوازاں گردش کردیاں پئیاں بھارت دے وچ۔ اور ایہہ آوازاں کوئی معمولی آوازاں یا سسکیاں نہیں اے، ایہہ انتہائی خطرناک آوازاں نیں۔ ایہہ بھارت دے ٹٹن دیاں آوازاں نیں۔ مودی دیاں پالیسیاں نے جیہڑا ایہہ بھارت دیش اے، ایہنوں ونڈ کے رکھ دتا اے۔ ایہنے ونڈیاں پانیاں سی پاکستان دے وچ، بھارت دے وچ ونڈیاں پینیاں نیں۔ جدوں کہندے نا، جدوں گھر دا جیہڑا توازن اے، اوہ جدوں وگڑدا اے نا، تے پورا گھر ہی ٹٹ جاندا اے۔ بھارت دی جیہڑی 20 کروڑ آبادی اے مسلم، مسلم جیہڑے نیں اوہ خطرے وچ نیں۔ سکھ برادری پہلے ہی اپنے حقوق واسطے جیہڑے نا اوہ لڑدی پئی اے اور بھارت توں جیہڑا نا اوہ الگ جا کے دوسرے ملکاں دے وچ وی اپنے جیہڑے حقوق اے اوہ منگدی پئی اے۔ عیسائی برادری جیہڑی اے اوہ ویسے ہی بڑی خوفزدہ اے مودی توں۔ دلتاں دے اتے جیہڑا ظلم اے اوہ آئے روز زور پھڑدا پھردا اے۔ مودی نے مطلب سمجھ لو کہ پورے ملک نوں ہی آپدا دشمن بنا کے رکھیا ہویا اے۔ اور ایہہ مٹھی برابر لوک نیں جیہڑے پورے بھارت دے اتے مسلط نیں۔ دلی دے بند کمریاں دی سیاست مکمل طور تے فیل ہو چکی اے۔ نفرت دا جیہڑا ایہہ کاروبار اے، جس طرح کہ سمجھا کہ شاید ایہہ اوہی زمانہ اے جدوں کوئی جیہڑا نا اوہ ڈیجیٹل دور نہیں ہیگا سی تے ہر چیز جیہڑی نا چھپ جاندی اے تے اس طرح اسیں چھپا لواں گے۔ نہیں، اج کل دے ڈیجیٹل دور دے وچ ایہہ جیہڑا ظلم دا کاروبار اے، ایہہ ہن زیادہ دیر تک چل نہیں سکدا، بلکہ بند ہوندا پیا۔ لیکن سوال ایتھے ایہہ وی اے کہ کی دنیا اس ساری صورتحال دے کر کے وی فیر وی خاموش رہے گی؟ کی بھارت دے عوام جیہڑے جس طرح پہلے چپ سی، اوہ ہن وی چپ رہن گے؟ اور کی سچ نوں تسیں زیادہ دیر تک دبا سکدے آ؟ نہیں۔ وقت بدلدا پیا، لوکی سوال پچھدے آ، آپدے حقوق واسطے کھڑے رہندے آ اور دنیا جیہڑی اے ہن صرف اور صرف دعوے نہیں منگدی، بلکہ اوہ ثبوت منگدی اے۔ اور ایہہ نفرت جیہڑی اے، ایہہ خود بھارت نوں لے کے ڈبی اے۔ دنیا مزید تماشا نہیں دیکھے گی اور مودی دا بچنا ہن ناممکن ہو چکیا اے۔ مودی سرکار سمجھ لو کہ اپنا جیہڑا انگلاں تے ٹائم اے نا، ایہہ جیہڑی الٹی گنتی اے، اوہ گننا شروع کر دے، کیونکہ حالات و واقعات دسدے پئے نیں کہ بھئی ایہدا ٹائم تاں ہو گیا پورا۔ مطلب مودی سرکار ہن رام رام ستیہ اے۔ ہن صرف حساب کتاب دا وقت اے۔ مودی نے جیہڑا بویا اے نا، اوہی اوہنوں آپدے ہتھیں جیہڑا اوہ کٹے گا۔ بہرحال، پروگرام دے وچ وقت ہویا اک چھوٹی جیہی بریک the. Break توں بعد گل بات جاری اے۔ Welcome back ناظرین، اور مڈل ایسٹ دی صورتحال دے وچ گل کردے آں۔ مڈل ایسٹ دے وچ جیہڑے جنگ دے جیہڑے بادل نیں، اوہ بجائے گھٹ ہون دے مزید ڈاڈھے ہوندے پئے آ، یعنی گہرے ہوندے پئے آ۔ اور ساریاں دیاں نظراں جمیاں ہوئیاں امریکہ دے اتے اور ایران دے اتے۔ لیکن اس جنگ توں متعلق ڈونلڈ ٹرمپ دا اک عجیب و غریب جیہا جیہڑا پیٹرن اے نا، اوہ چلدا پیا۔ یعنی شاید ہو سکدا اے کہ اوہ جان کے اک کنفیوژن کریئیٹ کرنا چاہندا اے۔ اچھا، ایہہ پیٹرن جیہڑا اے پچھلے 2 مہینیاں توں مسلسل جاری وی اے۔ ٹرمپ روز اک نواں بیان دیندا اے، اوہناں دا بیانیہ روزانہ بدلدا اے۔ بدھ دے دن ٹرمپ کہندا اے کہ جی ایران معاہدہ چاہندا اے۔ اوہ کہندا اے کہ جی ایرانی حکام جیہڑے سانوں فون کردے پئے نیں۔ فیر جمعرات آندی اے تے ٹرمپ دا جیہڑا سارا لہجہ اے اوہ بدل جاندا اے۔ جمعرات نوں کہندے آ کہ جی اسیں ایران دی جیہڑی تجاویز نیں اوہ دیکھدے پئے آں، اور جمعے نوں اک وکھرا ہی شوشہ چھڈ دیندا اے۔ جمعے نوں کہندا اے کہ جی اسیں بہت وڈی کامیابی دے نیڑے تیڑے آں اور اسیں ایران دے نال جیہڑا نا معاہدہ کرن والے آں۔ فیر ہفتے دا دن آندا اے۔ ہفتے نوں ٹرمپ کہندا اے کہ جی ایران نوں سارا پتہ اے، ایران جاندا اے کہ اسیں کی کرنا اے۔ اتوار نوں ٹرمپ دا غصہ ستویں آسمان تے پہنچ جاندا اے۔ اتوار نوں سدھی ٹھاہ کر کے دھمکی۔ ٹرمپ کہندے آ جی کہ ایران دے کولے صرف 24 گھنٹے نیں، ایران چھیتی چھیتی فیصلہ کرے، ورنہ تباہ و برباد کر داں گے۔ اتوار دی دھمکی نے پوری دنیا جیہڑی اوہ کمب اٹھدی اے۔ فیر آندا جناب پیر دا دن، تے کہانی مڈھوں شڈھوں شروع۔ ٹھیک اے، پیر نوں کہندے آ کہ جی اسیں حملے دی تیاری کر لئی اے تے امریکی جیہڑے جنگی جہاز نیں اوہ گولہ بارود لے کے نکل چکے آ، اوہ اسرائیل دے فوجی اڈیاں تے پہنچ چکے آ۔ پوری دنیا سمجھدی اے کہ ہائے، ہن لگی جنگ شروع، ہن بمباری ہون والی اے۔ لیکن فیر منگل دا دن آندا اے۔ منگل نوں ٹرمپ اک بہت وڈا you turn لے کے تے ٹاٹا بائے بائے، جنے وی بیانات سی۔ منگل نوں کہندا اے کہ جی میں نے حملہ روک دیا، مینوں میرے دوست ملکاں دے جیہڑے فون آئے سی اور اوہناں نے میں فیصلہ کیتا کہ نہیں بھائی، اسیں جیہڑا نا تھوڑی دیر واسطے ایہہ حملہ روک دتا ہے۔ اچھا، ایہہ جنی وی تحریر میں سنائی ہے، ایہہ دلچسپ تاں لگی۔ ایہہ بیان بازی the pattern بڑا دلچسپ اور حیرت انگیز وی ہے۔ ایہہ صرف اک ہفتے دی گل نہیں ہے، جدوں دی جنگ بندی ہوئی ہے، ایہی تماشا چلدا پیا۔ ایسے ترتیب دے نال روز لفظی جیہڑی گولہ باری ہے، جیہڑی ایہہ جنگ ہے الفاظ دی، اوہ چلدی پئی ہے۔ ٹرمپ نے واشنگٹن دے وچ اک بہت وڈی گفتگو کیتی۔ اوہناں نے آکھیا کہ جی منگل نوں ایران دے اتے میں نا حملہ کرنا سی اور ایہہ باقاعدہ اک طے شدہ فوجی پلان وی سی، لیکن سعودی عرب، قطر اور یو اے ای نے مینوں درخواست کیتی، ریکویسٹاں پائیاں مینوں۔ ایہناں تناں ملکاں نے ٹرمپ نوں فون کیتے اور آکھیا کہ پلیز جاں پناہ حملہ نہ کریں۔ ایہناں عرب ملکاں دی درخواست دے اتے میں حملہ روک دتا۔ ٹرمپ نے خود ٹروتھ سوشل دے اتے اک بہت وڈی گل لکھی۔ اوہناں نے آپدے سوشل میڈیا دے اتے پوری کہانی دسی ہے۔ ٹرمپ نے لکھیا کہ امیر قطر تمیم بن حمد نے رابطہ کیتا اور سعودی ولی عہد محمد بن سلمان نے وی گل بات کیتی۔ یو اے ای دے صدر نے وی گل بات کیتی۔ ایہناں تناں نے، ایہہ جیہڑے تناں رہنما نیں، ایہناں نے امریکی صدر نال اپیل کیتی ہے اور آکھیا کہ جی، ایہہ جیہڑا منگل نوں تسیں حملہ کرنا سی نا، بہت وڈا حملہ جیہڑا کرنا سی، ایہہ پلیز نہ کرو، روک دیو ایہنوں۔ اور ایہدی اک بہت وڈی وجہ وی سامنے آئی ہے۔ ایہناں اس وقت جیہڑا نا دونوں ملکاں دے وچ جیہڑے سنجیدہ قسم دے جیہڑے مذاکرات نیں، اوہ وی نالو نال چلدے پئے نیں۔ ایہناں عرب اتحادیاں دا خیال ہے کہ ڈیل ہو جائے گی، اک ایسا معاہدہ بنے گا جیہڑا کہ ساریاں نوں قبول ہوئے گا۔ ایہہ معاہدہ امریکہ اور مشرق وسطیٰ واسطے بہتر ہوئے گا، اوہناں دے فائدے وچ ہوئے گا۔ سب توں اہم گل کی ہے کہ ایران جیہڑا نا اوہ ایٹم بم نہیں بنائے گا۔ ایہہ معاہدہ جیہڑا ہیگا اے، اوہ ایران دی جیہڑی جوہری ہتھیار نیں، اوہناں توں دور ایہناں نوں رکھے گا، ایران نوں دور رکھے گا۔ ٹرمپ نے ایہہ وی آکھیا کہ میں ایہناں رہنماواں دا احترام کردا واں اور ایسی عزت، ایسی احترام، ایہہ جیہڑی کرٹسی ہے، ایہدے کر کے جیہڑا نا میں فیر ایہہ حملہ روک دتا۔ میں جیہڑا نا اوہ آپدے سیکرٹری آف وار نوں روکیا اس چیز توں۔ میں جیہڑا اوہ جوائنٹ چیف آف سٹاف نوں فون کیتا۔ میں جیہڑا نا اوہ امریکی فوج نوں ایران دے اتے حملہ کرن توں روک دتا۔ ڈونلڈ ٹرمپ دا ایہہ کہنا ہے کہ عرب ملکاں نوں یقین ہے کہ اوہ ڈیل دے بہت نیڑے ہے۔ ایہناں تناں ملکاں دے جیہڑے لوک نیں، اوہ میرے نال مسلسل رابطے چ نیں اور ٹرمپ نے صاف صاف ایہہ گل وی آکھی ہے کہ ساڈے کولے کوئی دوجی آپشن نہیں ہیگی، کوئی دوجی چوائس نہیں ہیگی۔ اسیں ایران نوں ایٹمی طاقت نہیں بنن دے سکدے۔ ظاہری گل ہے ویسے، اگر میزائلاں دی ایہہ صورتحال ہے تے جے ایران ایٹم بم بن گیا تے ساڈا تاں ککھ نہیں رہنا۔ تاں کر کے اوہنے کہیا کہ بھئی ایہہ نہیں کم ہون دینا۔ اچھا، فیر اگے آکھیا کہ جی اگر ایہہ کم جیہڑا ہے اوہ بغیر بمباری دے ہو جاوے تاں زیادہ بہتر ہے۔ گولی چلان دی جیہڑا نا اوہ ضرورت ہی نہیں ہیگی، گولی چلائے بغیر ہی اگر گل بن جاوے تاں فیر کیا ہی بات ہے۔ لیکن ٹرمپ نے نال ہی اک گدڑ بھبکی وی دے دتی ہے، دھمکی دینا توں ہٹدا نہیں ہیگا نا۔ اوہناں نے امریکی فوج نوں الرٹ رہن دا حکم وی دتا ہے کہ تیار رہو، اگر کوئی قابل قبول کوئی معاہدہ نہیں ہوندا تاں فیر جیہڑا نا اوہ کی ہوئے گا۔ ٹرمپ کہندے آ کہ جی اسیں کسے وی لمحے، کیونکہ اسیں تیار ہاں، اسیں کسے وی لمحے جیہڑا نا اوہ حملہ کر سکدے ہاں۔ ایران دے خلاف وڈے پیمانے دے اتے مکمل طور تے کارروائی ہوئے گی اور امریکی فوج اک اشارے دے اتے وڈی تباہی وی مچا سکدی ہے۔ امریکی اخبار نیویارک ٹائمز نے اک خطرناک دعویٰ کیتا ہے۔ اچھا، دعویٰ جناب والا ایہہ ہے کہ اخبار دے مطابق پینٹاگون جیہڑا اک بہت وڈے آپریشن دی تیاری کردا پیا ہے۔ ایہہ آپریشن جیہڑا ہے اوہ آئندہ دناں دے وچ کسے وی ٹائم دوبارہ شروع ہو سکدا ہے۔ نیویارک ٹائمز دے مطابق امریکہ اور اسرائیل مل کے تیاری کردے پئے نیں اور ایہہ تیاریاں گزشتہ اک ہفتے توں جاری نیں۔ جنگ بندی توں بعد جیہڑا نا ہن تک جنیاں وی جیہڑیاں تباہیاں ہوئیاں، اس توں زیادہ کارروائی ہو سکدی ہے ایران دے خلاف۔ ایہہ گل آکھی جا رہی ہے۔ دونوں ممالک اک دوجے واسطے خطرناک جیہڑے فیصلے نیں اوہ کر سکدے نیں اور ایران دے یورینیم دے ذخیرے دے اتے قبضہ وی کرنا چاہندے آ۔ اس کم واسطے اسپیشل فورسز دا وی استعمال کیتا جا سکدا ہے۔ اوہناں نوں خدشہ ہے کہ ایران اس مواد نال کتے ایٹم بم نہ بنا لے۔ لیکن ایہہ کارروائی امریکی فوجیاں واسطے اک بہت وڈی دلدل بن سکدی ہے۔ امریکی فوجیاں دی جیہڑیاں جاناں نیں اوہ مزید خطرے چ وی پے سکدیاں نیں۔ اور ویسے وی امریکہ دے وچ تاں پہلے ہی امریکی ایسے نیں، امریکی عوام ہے جیہڑی اس جنگ نوں پسند نہیں کردی پئی۔ اس اقدام دے نال عوامی جیہڑی حمایت ہے اوہ مزید جیہڑی ماڑی موٹی بچی ہے اوہ وی ختم ہو جانی ہے۔ ایہہ تاں سی ویسے امریکہ دا موقف کہ امریکہ کی کردا پیا، اوہدی پورے ہفتے the planning کی چلدی پئی اے پچھلے 2 مہینیاں توں۔ دوجے پاسے ایران کہندا اے کہ ہم نے بھی کوئی کچی گولیاں نہیں، جیہڑا نا اوہ کچی گولیاں نہیں کھیڈیاں ہیگیاں۔ ایرانی صدر جیہڑے مسعود نیں، اوہناں نے بڑا تگڑا اور کرارا جیہا جواب دتا اے۔ اوہناں نے ٹرمپ دیاں دھمکیاں دے اتے کافی شدید سخت ردعمل دتا اے۔ اوہناں نے آکھیا کہ جی ایران کسے توں ڈردا ڈردا نہیں ہیگا اور ایران کسے وی دباؤ وچ نہیں آئے گا اور نہ ہی کسے سامنے جھکے گا۔ اسیں آپدی سلامتی دے اتے کوئی سمجھوتا نہیں کراں گے۔ اسیں آپدی خودمختاری دا ہر قیمت دے اتے دفاع کراں گے۔ ایرانی صدر نے آکھیا کہ دشمن جیہڑا نا اوہ سانوں گوڈے ٹیکن تے مجبور کرنا چاہندا اے اور اوہ سانوں اک مختصر جیہے وقت دے وچ ہراؤنا چاہندا سی، لیکن دشمن آپدی اس مہم جوئی دے وچ بری طرح ناکام ہویا اے، اوہنوں منہ دی کھانی پئی اے۔ ہن اوہ ساڈے اندر اختلافات پیدا کرن دی کوشش کردا پیا اے اور اوہ کردا کی پیا اے، اوہ ایرانی عوام اور حکام نوں آپس چ لڑاؤنا چاہندا اے۔ لیکن امریکی جیہڑے نا اوہ دباؤ چ آ کے جیہڑا ایران اے اوہ خوفزدہ نہیں ہون والا۔ ایران آپدے پرانے موقف دے اتے مضبوطی دے نال کھڑا اے اور قائم اے۔ ایرانی صدر نے اک دعویٰ وی کیتا اے بہت وڈا۔ اوہناں نے آکھیا کہ امریکہ نے جنگ مسلط کر کے ویکھ لئی اے۔ امریکہ نوں ماضی دے وچ وی ناکامی ہوئی اے، اوہنوں سوائے ناکامی دے کچھ نہیں ملیا، ہن وی نہیں ملنا۔ ہن اوہ ساڈی قوم دے وچ جیہڑی نا اوہ تفریق پاؤنا چاہندی اے، لیکن ایرانی قوم جیہڑی اے اوہ ٹٹی نہیں اے، اوہ مضبوط اے، اوہ متحد اے اور ہمیشہ متحد رہے گی۔ ایران اس وقت تک مذاکرات دی جیہڑی ٹیبل ہیگی اے اوہدے اتے نہیں آئے گا جدوں تک ساڈے بنیادی مطالبات منے نہیں جاندے۔ خصوصی طور تے جیہڑی بحری ناکہ بندی اے اوہدا خاتمہ، ایہہ ساڈی پہلی شرط اے۔ تہران واشنگٹن دے سامنے آپدے مطالبات توں پچھے نہیں ہٹے گا۔ اوہناں نے صاف دو ٹوک آکھیا بئی اسیں جیہڑا نا اوہ نیویں نہیں پانی۔ ایرانی فوج نے وی آپدے ہتھیار جیہڑے نیں، اگر تسیں سانوں ہتھیاراں دی دھمکی دینے او، تسیں کہنے او کہ جی اسیں حملہ کر دینا اے، اسیں اس طرح کر دینا اے، ساڈی فوج تیار اے، تے ایہدے بارے چ اوہناں نے جواب دتا اے کہ ساڈے ہتھیار وی سدھے نیں۔ اور ایرانی فوج نے بہت وڈی وارننگ وی دتی اے، اوہ وی اگوں ٹلدے نہیں ہیگے۔ اوہناں نے آکھیا کہ امریکی حملے دا جیہڑا جواب اے نا، اوہدا پلان اسیں تیار کیتا ہویا اے۔ اور ایہہ وی صاف آکھیا کہ اگر دوبارہ حملہ کیتا تے اسیں وی فیر جیہڑا نا اوہ ٹرگر دبا دینے نیں۔ اور ایرانی فوج دیاں جیہڑیاں انگلیاں نیں، تسیں 24 گھنٹے جے تیار او تے ساڈیاں انگلاں 24 گھنٹے ٹرگر دے اتے رہندیاں نیں۔ ساڈا جوابی حملہ فوری ہوئے گا اور انتہائی فیصلہ کن ہوئے گا۔ اچھا، جدوں ایہہ والے جاندے نیں نا اودھر، جوابی وار جدوں جاندے آ تے اودوں فیر امریکہ وی ڈانواں ڈول ہو جاندا، فیر نال ہی you turn لے لیندا کہ میں حملہ نہیں کر رہا، مینوں فون کیتا سی کسے نے۔ بہرحال اوہناں نے کہیا کہ جی بئی اسیں بڑا ڈاڈھا حملہ کراں گے۔ ایہہ جیہڑا حملہ اے، ایہہ بہت طاقتور اور وڈے پیمانے تے ہوئے گا۔ اچھا، ایران دی خبر رساں جیہڑی ایجنسی اے، اوہناں نے وی اندر دی خبر دتی اے۔ خاتم الانبیاء ہیڈ کوارٹرز دے کمانڈر میجر جنرل علی میدان چ آ گئے۔ اوہناں نے امریکہ اور اوہدے اتحادیاں نوں خبردار کیتا اے۔ اوہناں نے آکھیا کہ کوئی وی جیہڑی اے نا اوہ نویں جیہڑی اسٹریٹجک غلطی اے نا اوہ نہ کریو۔ امریکہ کسے وی غلط انداز دا شکار نہ ہووے، ساڈے بارے چ کوئی ایویں آپس چ کوئی جیہڑا نا اندازے لاندا پھردا رہوے تے اوہدا شکار نہ ہووے۔ ایران دی مسلح افواج ہن ماضی توں زیادہ مضبوط اے۔ اسیں کسے وی نویں جارحیت دا منہ توڑ جواب دینا جاندے ہاں اور دیواں گے۔ اگلی واری کوئی وی غلطی ہوئی، جیہڑیاں پچھلیاں جھڑپاں ہوئیاں نیں، اوہ تاں کچھ وی نہیں، اوہدے نالوں زیادہ سخت ردعمل آئے گا۔ ایرانی سپریم لیڈر دے ملٹری سیکرٹری محسن رضائی وی جیہڑے نیں، اوہ وی بولے نیں اور خوب بولے نیں۔ اوہناں نے وی سوشل میڈیا دے اتے ٹرمپ دا جیہڑا نا اوہ مذاق اڑایا۔ اوہناں نے ٹرمپ دی جیہڑی ڈیڈ لائن اے، اوہدے اتے طنز وی کیتا اے۔ اوہناں نے آکھیا کہ جی ٹرمپ نے پہلے حملے دا وقت جیہڑا نا اوہ دتا، فیر خود ہی ڈر کے آپدا فیصلہ منسوخ کر لیا، فیر آپ ہی you turn لے لیا۔ ایہہ ایرانی قوم نوں ہتھیار جیہڑا نا اوہ ڈلوان دے اتے اک لاحاصل امید سی۔ ساڈی طاقتور مسلح افواج دی جیہڑی اے نا اوہ مٹھی لوہے ورگی اے۔ ایہہ عظیم ایرانی قوم جیہڑی اے اوہ امریکہ نوں پسپائی تے مجبور کر دے گی اور اسیں کیتا وی اے۔ امریکہ جیہڑا اے اوہ ساڈے سامنے گوڈے ٹیکے گا اور اوہنوں گوڈے ٹیکنے پین گے۔ اس سارے ہنگامے دے دوران جیہڑا اے پاکستان دی اک بہت وڈی جیہڑی اے نا اوہ انٹری وی ہوئی اے۔ پاکستان نے اس جیہڑی وڈی کشیدگی ہیگی اے اوہنوں ختم کرن دا جیہڑا بیڑا اے اوہ آپدے موڈھیاں تے چکیا اے۔ اسلام آباد دی ثالثی دے وچ اک بہت وڈی پیش رفت سامنے آئی اے اور تہران نے جنگ روکن واسطے پاکستان نوں اک فارمولا we دتا اے، اک جامع فارمولا، 14 نکات دے اتے مشتمل۔ ایہہ فارمولا خطے دے وچ اعتماد سازی واسطے تیار کیتا گیا اے۔ ایرانی ایجنسی نے ایہدی تصدیق وی کر دتی اے۔ مذاکراتی ٹیم دے جیہڑے قریبی ذرائع نیں، اوہ کہندے نیں کہ ایہناں دے وچ نویں جیہڑی تجاویز نیں، اوہ وی دتیاں گئیاں نیں۔ ایہناں 14 نکات دا بنیادی مقصد کی اے؟ بنیادی مقصد ایہی اے کہ جنگ نوں ہمیشہ واسطے روکیا جاوے۔ اس رپورٹ دے مطابق اس فارمولے دے دو وڈے ستون نیں۔ پہلا ستون ایہہ اے کہ خطے نوں تباہی توں بچاؤن واسطے فوری طور دے اتے جنگ بندی ہووے۔ دوجا ستون ایہہ اے کہ تہران اور واشنگٹن دے درمیان بداعتمادی نوں ختم کیتا جاوے۔ ایہہ جیہڑی برساں پرانی جیہڑی خلیج اے نا، ایہنوں گھٹ کر کے نویں جیہڑے معاہدے نیں، اوہدی راہ بنائی جاوے۔ سفارتی محاذ دے اتے ہن کم بہت تیزی نال چلدا پیا اور پاکستان دے وزیر داخلہ محسن نقوی اس ویلے وی جیہڑا نا اوہ تہران دے وچ موجود نیں۔ اوتھے اک اہم سرکاری دورے دے اتے موجود نیں اور اوہناں نے اوتھے پہنچ کے آپدے دورے دے وچ اک دن دی توسیع وی کیتی اے کہ شاید من جان ایرانی جیہڑے نیں۔ ہن اوہ تیجے دن وی جیہڑا نا اوہ تہران دے وچ ہی رکن گے اور ایرانی قیادت دے نال جیہڑے 14 نکات نیں، ایہدے اتے تفصیلی طور تے مشاورت وی کرن گے اور اوہ دیکھدے پئے نیں کہ جی ایہہ جیہڑے نکات نیں، واشنگٹن تک اسیں کداں پہنچانے آ۔ محسن نقوی دی تہران دے وچ جیہڑی اے نا ایہہ لمی موجودگی اک بہت وڈا ثبوت اے اور تہران اور واشنگٹن دونوں ہی اسلام آباد دے اتے بھروسہ کردے، اوہناں نوں یقین اے پاکستان دے اتے۔ پاکستان دی اس ثالثی نوں دنیا مندی پئی اے اور بہت اہم جیہڑا نا سمجھدی پئی اے۔ ایہہ 14 نکات ہن پاکستان دے ذریعے امریکی حکام تک جان گے۔ اس توں بعد فیر کی ہوئے گا؟ اس توں بعد ہی مذاکرات دے اگلے دور دا فیصلہ ہوئے گا۔ اور ایہہ پیش رفت ایداں دے وقت دے وچ سامنے آندی پئی اے جدوں جنگ جیہڑی اے ہن لگدی اے، ہن لگدی اے، ہن لگدی اے، ایہہ وی چلدا پیا۔ پاکستان نے ہمیشہ ہی طرح جیہڑا نا اوہ امن واسطے قدم چکیا اے۔ ہن دیکھنا ایہہ اے کہ کی امریکہ واقعی پچھے ہٹ جائے گا یا فیر ٹرمپ دا جیہڑا ایہہ پیٹرن اے صرف اک نواں دھوکا ہو سکدا اے۔ ایران وی آپدے موقف دے اتے ڈٹیا ہویا اے، اوہ وی پچھے نہیں ہٹن دا ناں لیندا۔ پاکستان دی اک مڈل مین دے طور دے اتے جیہڑی انٹری اے، اوہ اک گیم چینجر بندی اے کہ نہیں بندی؟ خطے دی سیاست جیہڑی اے، اوہ اک نویں موڑ دے اتے آ کے کھڑی اے۔ دیکھنا بس ایہی اے کہ جیہڑا ایہہ اٹھ ہیگا اے، ایہہ کیہڑے پاسے نوں جیہڑا نا اوہ پاسا لے کے بہندا اے۔ کی ٹرمپ جیہڑا اے اوہ مڈل ایسٹ دے وچ امن قائم ہون دیوے گا، یا فیر جیہڑا ایہہ ایپک فیوری نامی آپریشن اے، ایہہ پوری دنیا نوں تیسری جنگ عظیم دی طرف لے کے جاوے گا؟ وقت بہت گھٹ اے اور بارود دی جیہڑی بو ہیگی، جیہڑی سمیل اے، بہت تیز ہوندی پئی اے۔ ٹھیک اے، جیہڑی ہن تسیں فصل بونی اے اس جنگ دے وچ، اوہی اگے کٹنی پینی اے۔ جو وی ہوئے گا، مڈل ایسٹ دا مستقبل جیہڑا اے، اوہ ایہناں چند دناں دے جیہڑے فیصلے نیں، اوہناں دے اتے ٹکیا ہویا اے۔ لیکن چند دن تاں نہیں، خیر، 2-2.5 مہینے ہی ہو گئے، ایہی مسئلہ چلدا پیا۔ بہرحال، ایہہ مشرق وسطیٰ دی جیہڑی صورتحال سی، پاکستان دی صورتحال دے اتے وی گل بات کراں گے، دیکھاں گے کہ پاکستان دے وچ جیہڑے نا اوہ کی سچویشنز ڈیولپ ہوندیاں پئیاں نیں، لیکن اک چھوٹی جیہی بریک توں بعد۔ Welcome back ناظرین، اور پروگرام دے وچ جیہڑا نا اوہ پاکستان دے اندر دی جیہڑی صورتحال اے اوہ دسدے آں، اور ملک بھر دے وچ گرمی دا جیہڑا پارہ اے اوہ آسمان نوں چھوندا پیا اے۔ سورج جیہڑا اے نا اوہ تپش نہیں بلکہ اگ ورسائی جاندا اے، ٹھیک اے۔ لیکن اس شدید گرمی دے وچ ملکی سیاست دا درجہ حرارت وی کوئی گھٹ نہیں ہیگا، اوہ وی آسمان تے پہنچیا پیا۔ اسلام آباد دا سیاسی ماحول جیہڑا اوہ کافی گرم ہو گیا۔ اک پاسے ہیگیاں نیں بجٹ دیاں تیاریاں، اوہ آخری مرحلے وچ نیں، اور دوجے پاسے عالمی مالیاتی ادارہ یعنی I am F جیہڑا اے، سر دے اتے ڈنڈا لے کے کھڑا ہو گیا۔ مذاق نہیں کردی پئی، سچی۔ I am F دے حکام جیہڑے اوہ بجٹ دے اک اک ہندسے دی خود نگرانی کردے پئے۔ آئے دن نویں شرط سامنے آندی پئی اے۔ غریب عوام جیہڑی کمر اے، اوہ توڑن دا پورا دا پورا انتظام ہوندا پیا بئی ایہہ جیہڑا لک اے، ایہہ غریب دا لک کیویں توڑنا اے۔ پاکستانی حکام اور I am F دے درمیان ملاقاتاں دا جیہڑا آخری راؤنڈ اے، اوہ چلدا پیا اے، لیکن ہجے تک گل بات کوئی سرے لگی نہیں ہیگی۔ دونوں فریقین دے درمیان تاحال بہت وڈے جیہڑے اختلافات نیں، اوہ برقرار نیں۔ مائیکرو اکنامک فریم ورک دے اتے دوناں دے وچ جیہڑا نا اوہ سخت ان بن وی ہوئی اے اور I am F نے سیلز ٹیکس دے وچ ملن والی ہر قسم دی جیہڑی چھوٹ اے، اوہ ختم کرن دا مطالبہ کیتا اے کہ بھئی چھوٹ نہیں دینی۔ ہن جیہڑی اے نا کوئی رعایت اسیں دینی نہیں ہیگی اور غریب نوں ریلیف کی بات نہیں کرنی، اوہ نہیں ملنا۔ جدکہ اگلے مالی سال واسطے 15,264 ارب روپے the tax ہدف مقرر کرن دا اصرار وی کیتا جا رہیا اے۔ اینے وڈے ہدف دا مطلب کی اے؟ سمجھے؟ نہیں سمجھے؟ میں دسدی آں۔ اینے وڈے جیہڑا ہدف اے نا، ایہدا مطلب ایہہ اے کہ مزید مہنگائی دا واورولا، اک لفظ ہوندا طوفان، ہن آپاں طوفان توں نکل گئے آں، ہن آ گئے آں وا ورولے دے وچ۔ مزید مہنگائی دا وا ورولا آنا اے اور غریب دا بننا اے کچومڑ۔ اوہدی تیاری ہوندی پئی اے۔ اودھر دوجے پاسے اسلام آباد دے وچ بند کمریاں دے وچ 28ویں آئینی ترمیم دیاں گلاں چلدیاں پئیاں۔ ہن اک نواں شوشا چھڈیا جا رہیا اے۔ اچھا، آکھیا کی جا رہیا اے کہ بھئی جیہڑے نیں نا 18 سال آلے، ایہناں نوں عقل اقل تاں ہے نئیں، سیانے نئیں ہیگے، اس واسطے ایہناں نوں ووٹ پاؤن دا کی پتہ، ایہناں نوں کی پتہ کہ بھئی اپنا لیڈر کیویں چننا اے۔ جیہڑی ووٹر دی عمر اے، اوہ 18 سال توں ودھا کے کوئی 25 سال کرن دی کوشش کیتی جا رہی اے۔ یعنی نوجواناں توں اوہناں دا جیہڑا حق رائے دہی اے، اوہ کھوہن the plan کیتا جا رہیا اے۔ اس خبر نے سوشل میڈیا دے اتے اک دھواں دھار قسم جیہڑی بحث اے نا، اوہ چھیڑ دتی اے۔ اور ہر کوئی حیران اے کہ بھائی ایہہ کداں دی جمہوریت اے؟ لیکن اس سارے سیاسی دنگل دے دوران خیبر پختونخوا نے جیہڑا نا اوہ اک واری فیر وفاق دے خلاف جیہڑا نا اوہ علم بغاوت بلند کر دتا اے۔ کے پی کے حکومت کھل کے وفاق دے سامنے کھلو گئی اے آکڑ کے۔ گزشتہ دن جیہڑے نا اوہ اک انتہائی حیران کن جیہڑا سین اے اوہ دیکھن نوں ملیا اور صوبے دے گورنر اور وزیر اعلیٰ سہیل آفریدی اک ہی پیج دے اتے نظر آندے پئے سی۔ ورنہ پہلے تاں ایہہ ایہناں دا چوہے بلی والا، یعنی ٹام اینڈ جیری والا کھیڈ چلدا اے۔ جیہڑے گورنر نیں فیصل کریم کنڈی اور وزیر اعلیٰ سہیل آفریدی اور سپیکر کے پی کے نے مشترکہ پریس کانفرنس کیتی اے۔ اوہناں نے اسلام آباد دے اتے امتیازی سلوک دے سنگین الزامات وی لائے نیں۔ وزیر اعلیٰ سہیل آفریدی نے وفاق نوں آڑے ہتھوں لیا اے اور آکھیا اے کہ جی گندم دی ترسیل اور سی این جی دے معاملے دے اتے صوبے دے نال مسلسل بار بار زیادتی ہوندی پئی اے۔ خیبر پختونخوا دا جیہڑا حق اے، اوہ ماردے پئے۔ ایہہ رویہ قومی یکجہتی نوں شدید نقصان پہنچاندا پیا۔ اوہناں نے وزیر اعظم دا مطالبہ کیتا اے کہ مشترکہ مفادات کونسل دا اجلاس فوری طور تے بلاؤ۔ صوبے دے مسائل دے اتے گل بات ہونی چاہیدی اے۔ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی نے وی آپدے ہی وزیر اعظم دے اتے تکھے تکھے وار کیتے۔ اوہناں نے شہباز شریف دے اتے کافی تنقید کردے ہوئے آکھیا کہ کے پی کے دے مسائل دے اتے شہباز سپیڈ کتے نظر ہی نئیں آندے۔ وفاق نوں چاہیدا اے کہ اوہ آپدی سپیڈ ذرا ایتھے وی وکھاوے۔ ساڈے صوبے نوں اوہدے حصے دا پانی نئیں دتا جا رہیا، ساڈے حقوق تے ڈاکا پایا جا رہیا اے، اوہ بند کرو۔ اس صوبائی حملے دا وفاقی وزیر اطلاعات عطا تارڑ نے جوابی وار کیتا اور آکھیا کہ بھئی میں ہوں نا، میں دوں گا جواب۔ اوہناں نے سوشل میڈیا دے اتے جیہڑا نا اوہ اس گل دا جواب دتا اے اور اک لمی ساری جیہڑی پوسٹ اے اوہ شیئر کیتی اے۔ عطا تارڑ دا کہنا اے کہ کے پی کے حکومت دے جیہڑے ایہہ شاہانہ شان جیہڑے انداز نیں اور اخراجات نیں، ایہہ تاں ختم نئیں ہوندے۔ ایہہ لوک عوام دا پیسہ آپدی سیاست تے اڑا دیندے۔ صوبائی کابینہ دی تعداد نوں جیہڑا نا اوہ حد توں زیادہ ودھا دیندے آ۔ اوہناں نے طنز کردے ہوئے آکھیا کہ ایہناں دے جیہڑے وزرا اور مشیر نیں، اوہناں دے انتخاب دا معیار صرف اور صرف نااہلی ہوندی اے، ایہناں دے وچ کوئی دوجی خوبی نئیں ہوندی۔ کی کابینہ جیہڑی اے نا اوہ وڈی کرن نال صوبے دی گورننس بہتر ہو جائے گی؟ اوہناں نے سوال وی پچھ لیا۔ جو کم 12 سال توں نئیں ہو سکیا، اوہ ہن کیویں ہوئے گا؟ وفاقی وزیر نے دعویٰ کیتا اے کہ صوبے دے مالی معاملات ہن جیہڑا نا اوہ پہلے توں وی زیادہ خراب ہوئے پئے نیں۔ قانونی محاذ دے اتے حکومت دیاں مشکلات جیہڑی نیں اوہ ودھن لگیاں نیں اور عدالتی محاذ دے اتے اک نواں معرکہ وی شروع ہو گیا۔ جماعت اسلامی نے آکھیا کہ جی پٹرولیم لیوی نوں جیہڑا نا اوہ وفاقی آئینی عدالت دے وچ اسی چیلنج کراں گے اور عدالت دے وچ اک وڈی درخواست وی دائر کر دتی گئی اے۔ اس درخواست دے وچ حکومت دے مالیاتی اقدامات نوں آئین اور پارلیمان دی جیہڑی بالادستی اے اوہدے منافی قرار دتا گیا۔ جماعت اسلامی دا موقف اے کہ اقدامات جیہڑے نیں اوہ بنیادی انسانی حقوق دے خلاف نیں اور عدالت توں استدعا کیتی گئی اے کہ عوام نوں اس معاشی استحصال توں جیہڑی نجات اے اوہ دوائی جاوے۔ عدالت آپدے آئینی نظرثانی دے اختیارات نوں استعمال کرے اور جیہڑی پٹرولیم لیوی اے اوہدے اتے پارلیمان دی جیہڑی نگرانی اے اوہ دوبارہ بحال کیتی جاوے۔ ایہدے اتے قانونی جیہڑیاں حداں نیں اوہ مقرر کیتیاں جان اور فنانس ایکٹ 2025 دی دفعہ جیہڑا 3 نیں اوہنوں آئین توں متصادم قرار دتا جاوے۔ اس دفعہ دے تحت حکومت نوں غیر محدود اختیارات دتے گئے نیں جو کہ بالکل غلط نیں۔ پٹرولیم لیوی جیہڑی اے اوہ اصل وچ اک ٹیکس اے، ایہہ جیہڑا اے ایہنوں کالعدم قرار دتا جاوے۔ سیاسی میدان دے وچ ہن احتجاج دیاں تیاریاں وی کافی عروج تے نیں اور جمعیت علماء اسلام دے سربراہ مولانا فضل الرحمان نے وڈا مطالبہ کیتا۔ اوہناں نے آکھیا کہ ملک دے وچ نویں اور شفاف انتخابات کرائے جان، لیکن ایہناں انتخابات توں پہلے ہی انتخابی اصلاحات لیانا وی لازمی اے۔ مہنگائی دے خلاف 22 مئی نوں جے یو آئی پورے ملک دے وچ ہڑتال کرے گی۔ دکاناں، کاروبار سارا کجھ بند ہوئے گا۔ دوجے پاسے اپوزیشن دے جیہڑا نا اوہ گرینڈ الائنس واسطے جمعے دے روز وی جیہڑا نا پورے ملک دے وچ اک احتجاج اے، اوہدا اعلان کر دتا گیا۔ اپوزیشن اتحاد دے اجلاس توں بعد اک مشترکہ اعلامیہ وی جاری کیتا گیا۔ اچھا، اس اعلامیے دے وچ جیہڑی موجودہ حکومت ہے، اوہدے اتے گورننس، مہنگائی اور بے روزگاری دے وچ بری طرح ناکامی دے الزامات اوہ وی تھوپے گئے نیں۔ ملک دے وچ امن و امان دی صورتحال بالکل ہی تباہ ہو چکی ہے۔ اپوزیشن رہنماواں نے اجلاس دے وچ شرکت کیتی اور آئین دی بالادستی دے اتے پورا پورا زور دتا۔ انہاں نے مطالبہ کیتا ہے کہ جی جنے وی سیاسی قیدی نیں، انہاں نوں فوری طور تے رہا کیتا جاوے۔ بانی چیئرمین نوں فوری طور دے اتوں جیہڑا نا اوہ جیل توں کڈھ کے تے ہسپتال منتقل کیتا جاوے۔ انہاں دی جیہڑی صحت ہے، اوہ داؤ تے لگی پئی ہے۔ اجلاس دے وچ پٹرولیم مصنوعات دیاں قیمتاں دے وچ اضافے دی شدید مذمت وی کیتی گئی ہے اور اعلامیے دے مطابق ہن جمعے نوں، ایہہ جیہڑا جمعہ ہیگا ہے، اس جمعے نوں پورے ملک دے وچ احتجاجی مظاہرے وی ہون گے۔ سارے جیہڑے ضلعی ہیڈ کوارٹرز نیں، انہاں دے وچ وڈیاں وڈیاں جیہڑیاں ریلیاں نیں، اوہ کڈھیاں جانیاں نیں۔ اپوزیشن نے اس عزم دا جیہڑا نا اظہار کیتا ہے کہ آئین اور جمہوریت دی بحالی تک جیہڑی ایہہ جنگ ہے، ایہہ جاری رہے گی۔ ہن دیکھنا ایہہ ہے ویسے کہ کی حکومت اس عوامی سیلاب نوں روک پائے گی؟ جیویں پہلے روک لیا، ہن وی روک لے گی، یا فیر ایہہ احتجاج جیہڑا نا حکومت نوں وی نال ہی لے کے جاوے گا۔ ملک اس وقت انتہائی نازک موڑ دے اتے ہے۔ اک پاسے معاشی تباہی ہے، دوجے پاسے سیاسی جنگ عروج تے ہے۔ ایہدے وچ غریب جیہڑا نا اوہ پسدا پیا ہے۔ حکمران آپدی کرسی بچاؤن دے وچ مصروف نیں۔ کوئی بندہ جیہڑا ہے نا، اوہ اس ملک دا والی وارث نہیں ہیگا۔ کہ عوام نوں کوئی سکھ دا ساہ ملنا ہے کہ نہیں ملنا؟ ویسے ہن پانی جیہڑا ہے نا، اوہ سر توں لنگھ چکیا۔ آگے آگے دیکھو بھئی ہوتا ہے کیا۔ پروگرام دا وقت ختم ہو گیا۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔